بسم اللہ الرحمن الرحیم کہ جیڑا کفر دے ہوش اڑاوے جیڑا کفر دے ہوش اڑاوے وہ کون ہستی ہوگی ہاتھ بلند کرنا جب نام آ جائے جیڑا کفر دے ہوش اڑاوے جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین ہائے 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 او دا نام حسین یزیدی نہیں بولے گا حسینی بولے گا او دا نام او دا نام حسین او دا نام حسین جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او دا نام حسین جیدا نانا پاک رسول جیدا نانا او جیدا نانا پاک رسولے اماں جس دی زہرا بتولے او اماں جس دی زہرا بتولے ذرا ہاتھ اٹھا کے پورا مجمع کہے او دا نام حسین او دا نام حسین او دا نام او دا نام حسین جیڑا کفر دے ہوش اڑاوے نعرے تکبیر دلاوے او دا نام حسین او دا نام حسین